کہ کتنا اللہ پاک دے قرآن نال پیارے ہو جڑے قرآن نو سونی آواز نال پڑھ دے نا سرکاری سطح تے بڑی بڑی اچھے عہدیاں تے او فائز نے جنہاں نے اللہ دے قرآن نال پیار پایا ہے. حضرات اگر عزت چاہندے ہو قرآن اللہ دا قرآن اپنے سینے اندر بٹھاؤ. نبی پاک نے سچ فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ. لوگوں تواڈے اندروں بہترین ہوئے جڑے قرآن پڑھن والے قرآن پڑھان والے. معاشرے دے اندر بڑے بڑے لوگ سرمایہ دار ویکھو گے لیکن قرآن پڑھن پڑھان والیاں تو عزت والا کائنات دے اندر اور کوئی نہیں ہو سکتا. اسی کیوں نہیں عزت والے بن رہے, کیوں نہیں اس صف اندر شامل ہوندے نے؟ ضروری یہ نہیں کہ باقاعدہ ادارے اندر ہی داخلے لو. اور بھائی اپنے گھر دے اندر ہی جدو آرام کرنا چاہو اپنے بیڈ تے آ تے نال قرآن رکھیا کر, زیادہ نہیں 2 آیات ترجمے نال پڑھ کے آرام کریا کر. بخاری دی نال ایک حدیث پڑھ کے آرام کریا کر, نال تینوں دین دا پتہ چلدا جائے گا, رب نال تعلق تیرا مضبوط ہوندا جائے گا, اللہ تیرے ایمان اندر تازگی تے چاشنی پیدا کردا جائے گا.